نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی حیدر کرار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا پیار نبی دے پیار صحابہ امن لوگو ہندار صحابہ ماشاءاللہ میرے ساؤنڈ سسٹم والے بھائی بسم اللہ یقینی گل ہے اپنے علاقے دے وچ ماشاءاللہ اگر پسندیدہ میرا ساؤنڈ ہے تو بسم اللہ علیہ چونی والے بھائی ماشاءاللہ توجہ جملے بڑے پیارے پیار نبی دے پیار صحابہ امن لوگو ہندار صحابہ پیار نبی دے پیار صحابہ امن لوگو ہندار صحابہ وچ حدیثاں تو پڑھ لے وچ حدیثاں تو پڑھ لے فرمان میری سرکار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا مومن دا سارے مل کے نعرہ حق جار یار دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی حیدر کرار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا جنی بارے میں گل کرنا والا صدی شان صدیق دا بہت نرالا ساری دنیا نالو یا اللہ شان صدیق دا بہت نرالا دنیا نالو اللہ پہلا خلیفہ آقا دائے پہلا خلیفہ سونے دائے پہلا خلیفہ آقا دائے ساتھی غار یار دا نعرہ حق جار یار دا مومن دا نعرہ حق جار یار دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی حیدر کرار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا توجہ بڑا پیارا جملہ پہل لگا دین کا پرچم کس لہرایا کفر کا قدموں میں ہے جھکایا دین کا پرچم جس لہرایا کفر کا قدموں میں ہے جھکایا تذکرہ میں پھر کیوں نہ کرا تذکرہ میں پھر کیوں نہ کرا سونے عمر جلار دا نعرہ حق جار یار دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا ہاں نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی حیدر کرار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا اللہ دے قرآن تو صدقے آقا دے عثمان تو صدقے اللہ دے قرآن تو صدقے آقا دے عثمان تو صدقے اور رتبات شان دکھاوا اور رتبات شان دکھاوا اور رتبات شان سناوا سونے دے شاکار دا آقا دے حق یار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جار یار دا دل مومن دا ٹھار دا صدیق عمر عثمان غنی حیدر کرار دا نعرہ حق جار یار دا مومن دا دل ٹھار دا شانہ
شانہ والا پیر علی ہے پاک نبی دا ویر علی ہے آتے نو دسا میں یارا آتے نو دسا میں یارا مومن دے سردار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی صدیق عمر عثمان غنی ہے ترے کرار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا میرا عقیدہ میری جماعت دا عقیدہ نوٹ کر کے لے جا رب لے آقا دے یار بنائے پھلا وانگو نال سجائے رب لے آقا دے یار بنائے ہاں پھلا وانگو یار نال سجائے رب نے آقا دے یار بنائے پھلا وانگو اے نال سجائے سارے جگ تو شان نرالا سارے جگ تو شان نرالا سارے جگ تو شان نرالا سونے دے ہر یار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا صدیق عمر عثمان غنی ہے ترے کرار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا نعرہ حق جر یار دا مومن دا دل ٹھار دا آخری انہوں نے اور فروقی صاحب بھی کہہ رہے سن کہ جڑا پاک صحابہ نو بکدہ ہے ذرا شرم حیا نہیں رکھدا ہے یہ شعر لازمی سنانے نے یہ شعر تیری اسماتہ دے حوالے تے انشاءاللہ میں اجازت چاہوں گا کیونکہ میں تو بعد میری جوان دے مقرر شان شعلہ بیان واضح خوش الہام حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی ماشاءاللہ تشریف لے آ چکے نے اور میرے تو فوری بعد تو ہاڈے مسجد ماشاءاللہ مبارک پیش کرنا اللہ تعالیٰ نے تو اتنی خوبصورت آواز والے علم والے خطیب عطا کر چھڑے نے مولانا قاری غلام نبی عثمانی صاحب انشاءاللہ خطاب فرمان گے اور خصوصی خطاب قائد ابن قائد ملت اسلامیہ حضرت مولانا پروفیسر صاحب حضرت علامہ انجینئر ابتسام لائی ظہیر صاحب انشاءاللہ انہوں نے خطاب ہوئے گا توجہ میرے والے چند جملے انشاءاللہ اجازت چاہوں گا او جیڑا پاک صحابہ نو بک دے او جیڑا پاک صحابہ نو بک دے سر شرم خیال رکھ دے قانون بناؤ ان سول چڑھاؤ مل کے تسی بولنا ہے قانون بناؤ سول چڑھاؤ جیڑا پاک صحابہ نو بک دے ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ ان سول چڑھاؤ اور توجہ ابو بکر دے نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر سونے عمر دے نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر پیارے عثمان نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر سونے علی دے نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر امیر معاویہ دے نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر امی عائشہ دے نال جدا بیرے او دا دوزخ دے وچ پیر او چاسی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیر گل شاکر دی من جاؤ گل شاکر دی من جاؤ اج صحابہ لے اٹھ جاؤ قانون بناؤ قانون بناؤ سول چڑھاؤ میرا عقیدہ نوٹ کر کے لگا بڑا پیارے جملہ کر پیش کرن لگا اسی سوہن دیالت نو کرگا اے جان انا تو باری ہاں جان انا تو باری اسی سوہن دیالت نو کرگا اے جان انا تو باری ہاں جان انا تو باری نبی پاک تے پاک صحابہ
سن کوئی نئی چیز پیاری نبی پاک تے پاک صحابہ تو سن کوئی نئی چیز پیاری نہ مومناں نو تڑپاؤ نہ مومناں نو تڑپاؤ نہ وہابیاں نو تڑپاؤ اس ملک دا امن بچاؤ قانون بناؤ چڑھاؤ قانون بناؤ نصول چڑھاؤ ساڑھا آج تو نہیں اور یقینی گالے شیر تو پھبنا دے بہت زیادہ سی اگر قائد ملت اسلامیہ حافظ ابتسام نے اس صاحب تشریف فرماؤں دے لیکن میں انہاں دی موجودگی دے اندر انہاں دے والد محترم دی اور سرمایہ اہل حدیث جو جرنال اہل حدیث رہنے ساڑھے قائد رہنے انہاں دے دور تو لگ کے جناب عمر دے دور تو لگ کے انہاں دے دور تو لگ کے آج تک ساری ہسٹری تیرے سامنے بیان کرن لگا ہوا ذرا غور کری جملے سنے گا تیرا ایمان تازہ ہو جائے گا جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھے شیرن سامنے ہوئے کدڑا تو ایک باری نہیں آیا ساڑھے شیرن سامنے ہوئے کدڑا تو ایک باری نہیں آیا پر مقدی گل مکاؤ پر مقدی گل مکاؤ ساڑھے سامنے آؤ قانون بناؤ نصول چڑھاؤ قانون بناؤ نصول چڑھاؤ آخری جملہ میں مختصر کر دوں آخری جملہ تو میرا سلام ہے توجہ بڑا پیارا جملہ کہندہ صدیق دا چرچا تھا تھا دے اسا نوکر کر دیا رہنا ہاں نوکر کر دیا رہنا صدیق دا چرچا تھا تھا دے اسا نوکر کر دیا رہنا اسا نوکر کر دیا رہنا جڑا گار مزار دا ساتھی ہے دم اس دا بر دیا رہنا جڑا گار مزار دا ساتھی ہے دم اس دا بر دیا رہنا ناگ تو ڈنگ نہ کھاؤ کل ناگ تو ڈنگ نہ کھاؤ یاری نال صحابہ لاؤ قانون بناؤ نصول چڑھاؤ جڑا پاک صحابہ نو بک دے جڑا پاک صحابہ نو بک دے وہ ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ نصولی چڑھاؤ جب تک جسم میں جان ہے ہماری زندگی انشاءاللہ صحابہ کے نام ہے فقیرانہ آئے ہیں صدا کر چلے ہیں نیا خوش رہو ہم دعا کر چلے ہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزاء بڑے ہی پیارے انداز سے عظمت صحابہ پہ گفتگو فرما رہے تھے میری مراد میری جماعت کا انمول ہیرا حضرت مولانا عثمان شاکر صاحب میری اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ اس نوجوان کی عمر میں علم میں اللہ برکت عطا فرمائے